بے پرد جڑے موبائل چاہ کے انتم تے پھردے ودے رہن انہیں واسطے لعنت ہے پردے دی حالت میں تے پاک محمد اپنی بچی کو خود چاچے دے مزار تے کھن کے گئے اور اما عائشہ صدیقہ سلام اللہ علیہا جرویلے نبی سونے پردہ فرمائے اما عائشہ دا حجرہ نبی سونے دا روضہ آپ ہیں السلام والسلام علیکہ یا رسول اللہ پڑھی نہیں وال سونا ابو بکر صدیق دا مدفن تھا نبی سونا ستے پر تے نبی سونے دی سورہ مبارک یعنی دنی مبارک دنی ادب نے کو دنی نے سید دوتے حضرت ابو بکر دا سار مبارک ہے والجیتا حضرت عمر دی دنی مبارک ہے حضرت ابو بکر دیوتا حضرت عمر دا سار رکھدا سے این ترتیب نہ سارے عقیدے میں ادب ہے ادب آیا ہی اہل سنت کو لوئے میں نے مرشد شاہ سلیمان پیر پٹھان تو تے کئی سوال کی تھے ہیں سی ایسا دعا مانگ دے ہیں کوئی دعا نہیں مانگ دے اسا صلاۃ و سلام پڑھ دے ہیں کوئی صلاۃ و سلام نہیں پڑھ دے اسا یا علی یادے ہیں کوئی یا علی نہیں یادے اسا حق چار یار آدے ہیں کوئی صحابہ کو نہیں منے دے اور پیر پٹھان مولوی آنا جواب دلانے وڑا ہاں اوتے ولی ہم علم دا سمندر ہم انہیں ایک شعر پڑھے آپ نے فرمائے اسرار محبت را ہر دل نبوت قابل در نیست بہر دریا زر نیست بہر کانے جی میں ہر دریا وچ موتی نہیں ہونا ہر کان میں چھو